کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا الہ جان دے، کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا الہ جان دے، اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا روز محشر جو رب نو منا جان دے، او جس دی زلفاں نو واللیل آکھے خدا، والقمر ہے پیشانی تے مکھ والضحیٰ، نعت خانہ خطیبہ دواس وچ نیا، اس دی تعریف قرآن سنا جان دے، کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے، اس دے دربار عالی دی کیا بات ہے، جتھے چل دی اوقات تے ذات ہے، او باویں حبشاں چو وکدا غلام آمجے، اس نو کعبے دی چھت تے چڑھا جان دے، کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا الہ جان دے، اس دے یاراں دی شان دسدا او جان، ہو گئے آقا تے قربان دسدا او جان، بس نبی دے اشارے دی دیر ہندیا، ہر صحابی دا تن من لٹا جان دے، کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا الہ جان دے۔